اللہ سارے سارے گھران دی حفاظت عطا فرماؤ. اے اللہ کوئی پریشانی آنے والی تو خوشی دے تبدیل فرماؤ. اسا کو آپات اتفاق محبت اے اللہ توفیق عطا فرماؤ. یا اللہ جی میں سے قدم اٹھائے سے اکٹھا کرنا سے صدقہ جاری ہے. یا اللہ ساری محنت کو کامیابی عطا فرماؤ. اے اللہ کوئی پریشان آنے والے سارے گھر والا اتحاد میں خوشی دے تبدیل فرماؤ. اساری بزرگاں دی خیر فرماؤ. اساری اب اما دی بھی خیر فرماؤ. یا اللہ سارے بچہ دی بھی خیر فرماؤ. علم دے وچ اضافہ عطا فرماؤ. یا اللہ قرآن دی دولت نصیب عطا فرماؤ. اسا سارے کو با اہتمام 5 وقت نماز پڑھنے توفیق عطا فرماؤ. یا اللہ اسا سارے کو قرآن دی دولت بھی نصیب عطا فرماؤ. اے اللہ اسا تو حکم کرو جو تو راضی ہو تیرا پیارے محبوب پاک بھی راضی ہو گئی. اللہم انکا عفو عظیم کریم تحب العفو فاعف عنا یا غفور. وصلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشہ محمد وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. لا الہ الا اللہ.